کنڈی ہلتی رہی گرم بستر رہا عرش پہ جا کے آپ گئے مصطفیٰ کنڈی ہلتی رہی گرم بستر رہا عرش پہ جا کے آپ گئے مصطفیٰ خالق کائنات نے فرمایا میں اعلان کیتا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا خالق کائنات نے فرمایا میں رب ہو کے اعلان کرنا پیاواں میں اپنے حبیب کو سیر کروائیے میرے یار نے دعویٰ نہیں نہ کیتا میں سیر کروائیے یا رب العالمین یہ پھر سبحان اللہ لے آن کی حکمت کی ہے خالق کائنات نے فرمایا اس واسطے سبحان اللہ فرمایا کیونکہ میں پاک ہوں یا اللہ تیری شے تو پاک ہے اللہ نے فرمایا میں عجز تو پاک ہوں میں کمزوری تو پاک ہوں میں عیب تو پاک ہوں میرے اندر انتصاری نہیں میرے اندر عاجزی نہیں میں قدرتا والا ماں بولو میں قدرتا دا مالک میری شان ہے ان اللہ علی کل شیء قدیر مسلمان بھائیو خالق کائنات نے فرمایا سبحان اللہ یا اللہ سبحان اللہ کیوں فرمایا میں ہر عجز تو پاک ہاں میں کمزور نہیں عاجز نہیں میں قادر ہاں میں چاہواں تے اپنے یار نو لے جا بھی سکنا وہاں میں آ بھی سکنا چاہواں تے یار نو لے جا بھی سکنا وہاں لے آ بھی سکنا وہاں میں کیا جاہل جانورہ کو حیا کر کس محبوب امام الانبیاء دے معراج دے شک کرنا میں کہنا کمیں گئے کس محبوب دے معراج دے شک پیا کرنا میں میرے نبی نے آپ اعلان نہیں کیتا جڑا امام الانبیاء دے موجود ہے معراج دے شک کرے در پردہ اللہ دی قدرت دے شک کردا ہے اللہ دے قادر ہون دے شک کردا ہے اسی تے سنیو باپ گلی گلی کوچا کوچا کریا ساڈا بچہ بھی آندا ہے ہر جوان آہدا ہے بزرگ آہدا ہے ہر ایمان والے دی زبان تے یہی ترانہ جاری ہے محمد پیارے بڑی شان والے محمد جنہاں اللہ زبانہ دیتیاں نے نبی پاک امام الانبیاء دا ذکر ذرا مل کے کرو یا اللہ جڑا پڑھے انہوں دی زبان نو کدی بھی فالج نہ ہوئے انہوں زندگی کوئی بیماری نہ آوے جڑا بازو بلند کر کے مصطفیٰ دا ذکر کرے ایسے سال مدینے دے تاجدار دے روضہ اطہر دی زیارت نصیب فرما جڑا اچھی آواز دے نال پڑھے آج رات جا کے سمے معراج والے مصطفیٰ دی زیارت ہو جاوے محمد پیارے بڑی شان والے محمد پچھلی پارٹی چپ کر کے بیٹھی کسی نو معافی نہیں مل گیا کو محمد پیارے میرے نبی نے غلاموں جدا کھائیے ہوتا گانا چاہیے محمد پیارے بڑی اے محمد پیارے بڑی شان والے سنے جوڑ عرشان چڑھ جان والے سنے جوڑ عرشان جان والے ہر
کسے دے وس دی گل نہیں رب کائنات نے فرمایا کچھ وہ نے جڑے آکھن گے کیویں نبی ٹر گیا کیویں چلا گیا رستے چ قرہ نار بھی آوندا ہے رستے چ بڑیاں رکاوٹاں نے آسماناں دا سفر ہے 500 سال دی راہ ہے پہلے آسمان دا سفر کیویں ہو گیا نبی کیویں ٹر گیا میں کہ یاد رکھ کوئی جہلا تیرے ساڈے تے فرق ہے جڑے داتا علی حجویری نو مندے نے مہر علی نو مندے نے غوث جلی نو مندے انہاں دا کیتا ہے انہاں نبی نو خدا دی خدائی دا بادشاہ جانے اساں اپنے نبی نو خدا دی خدائی دا بولو بولو خدا دی خدائی دا بادشاہ منیا ہے جہلا تو اپنے جہا منیا ہے تیرا ہوئے گا کوئی جدے جے کمال نہ ہوئے میرا نبی تے او ہے کہ جڑا فرش زمین تے سنو بخاری پڑھتا جاؤں رسول اللہ علیہ السلام نماز پڑھا رہے ہیں جلد ایک بخاری شریف جلد ایک صفحہ نمبر 161 دیا آخری 17 دیا پہلیاں 17 عربی متن والی کتاب مولوی بناؤن لگیا جڑی سامنے رکھی جاندی ہے ایڈی لمبی کتاب اس کتاب دے عربی متن دے حوالے نال بات کر رہے ہیں صفحہ 161 دیا آخری 17 162 دیا پہلیاں 17 میرے نبی میں نماز پڑھاؤں صحابہ نماز پڑھن پہ حضور نے اپنا قدم مبارک چکیا تے اگے رکھیا سرکار مدینہ علیہ السلام نے ہاتھ مبارک اوپر اٹھایا پھر سرکار نے ہاتھ تھلے کیتا پھر قدم مبارک پیچھے کیتا نماز ہو گئی مکمل نبی پاک علیہ السلام دے صحابہ ہاتھ بننے سونا نماز وچ قدم اگے کرن دا ہاتھ اوپر کرن دا حکم آ گیا فرمایا نا ایسی بات کوئی نہیں یا رسول اللہ صاحب ویکھیا صلی اللہ علیہ وسلم تساں نماز دے دوران اپنا قدم مبارک اگے کیتا ہے ہاتھ مبارک آسمانہ دی جانب اٹھایا جے امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا سنو مسلمان بھائیو تیرے تے میرے نبی امام الانبیاء حدیث پاک کا مفہوم پیش کرن لگا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں جدوں میں اپنا قدم اگے کیتا ہے پھر ہاتھ چکیا وے کہ میرا ہاتھ جنت دے وچ انگوراں گچھے نو پیا گیا حضور کھڑے نے زمین تے مدینہ پاک دے وچ میں کیا کدا کلمہ پڑھنا وے جدا اسی کلمہ پڑھنے اللہ دا آخری نبی او ہاتھ دا چکے تے جنت وچ ٹر جاوے اوے ساڈا نبی ہاتھ چکے تے جنت ٹر جاوے اجے تو ضربہ تقسیمہ جو پیا ہے کہ نبی کیویں جا سکدا ہے تے کیویں آ سکدا ہے جڑا انج کرے تے ہاتھ جنت ٹر جاوے او تے جان دے شک میں کیا سیدھے آکھاں گے سرے لا مکان سے طلب ہوئی سرے طلب ہوئی سارا شیخ کا طلب ہوئی ضرورہ کو سرے لا مکان سے طلب ہوئی سوئے ملتہا وہ چلے نبی سوئے چلے نبی کوئی حد ہے ان کے عروج کی کوئی حد ہے ان کے عروج کی بلاغل اصل وی تسی دے معنی تو واقف نہیں کہ یا میرے نبی سیڑھی دے نال چلا گیا
کہ آخدے نے نور دا رسا نبی نو لے گیا، کہ آخدے نے براق نبی کو گیا، کہ آخدے نہیں رف رف کے نبی گیا وے۔ میں کہنا نا آج شیخ سادی شرازی کو فیصلہ کروا لیے، اے سادی شرازی اے تے دسو امام الانبیاء اے نور دے رسے نال گئے نے، اے تے دسو براق نال گئے نے، اے تے دسو کیا نور دی سیڑھی امام الانبیاء نو لے کے گئی ہے؟ سادی شرازی فرمایا نانا بلاغ اللولاب کمال ہی بلاغ اللولاب۔ سادی شرازی نے فرمایا نہیں میرے نبی امام الانبیاء نو اینا چیزاں دی محتاجی نہیں، نہ میرا نبی براق دا محتاج ہے، بولو نہ میرا نبی براق دا، نہ میرا نبی براق دا محتاج ہے، نہ نور دے رسے دا محتاج، نہ نور دی سیڑھی دا محتاج، نہ رف رف دا محتاج۔ ایسا دی کہنا کی جانا میں آکھے یاد رکھ لے بلغ العلا بے کمال ہی، میرا نبی اپنے کمال نبی ٹر گیا۔ اللہ تقریر شروع ہون تے جے 5 منٹ باقی نے، اچھی بولو گے جنہ تے اونی چھتی جان چھٹے گی۔ ساڑھے کڑے سونے ٹرک پہ نہیں چل دے، صدقے نبی دے ساڑھے بال پہ نہیں پڑ۔ اللہ اکبر، میرے نبی دے غلاموں اللہ عزت عطا فرمائے۔ سادی شرازی نے فرمایا سنو مصطفیٰ دے موجزہ معراج شک نہ کرے آجے، میرا نبی کسے چیز دا محتاج نہیں، مالک و مختار اللہ نے بنایا ہے، میرا نبی اپنے کمال نال ٹر گیا۔ بولو میرا نبی اپنے بلاغ العلا بے کمال ہی بلاغ العلا بے۔ عزیزان گرامی، میرے نبی امام الانبیاء دا معجزہ معراج تعجب ہوندہ ہے ہو یہ جانور مولویاں تے جڑے گل کر دینے، اہل سنت و جماعت دے علماء دے میں جوڑے سیدھے کرنا اپنا فخر جاننا ماں، میں انہاں نو جاہل کہنا ماں، انہاں نو جانور کہنا ماں جنہ تے اللہ دے ولیاں دی نظر دا نہیں پیا، جڑے خوش طبیعت نے، عشق رسول تو دور نے، جڑے حضور دیاں شاناں نو سمجھ دے، بولو بولو شان مصطفیٰ نو سمجھ دے۔ یاد رکھ لو جاہل جانور وہ آندے نے کلمہ حضور دا پڑھ دینے تے پہلے کی حضرت سلیمان علیہ السلام آپ دے قدمہ جمعین والا آصف بن برخیہ آپ دا امتی آپ دا کلمہ پڑھنے والا ہے، جناب آصف بن برخیہ موجود نے، بڑے بڑے جن بڑے بڑے دیو موجود نے۔ اللہ دے نبی جناب سلیمان علیہ السلام نے فرمایا ملکہ بلقیس کا تخت چاہیے ہے، کون اجڑا لے کے آوے؟ قرآن آندا بڑا قوی جن اٹھیا، طاقتور جن اٹھیا، انہیں کہا جی میں لے آنا ماں، فرمایا کتنی دیر؟ قرآن آندا ہے انہیں آکھیا جی محفل مکے گی کہ تخت کول آئے گا، محفل مکے گی کہ تخت تو ہٹے بولا آ جائے گا محفل مکن تو بعد۔ فرمایا نا محفل مکن تو بعد نہیں، پہلا چاہیے ہے کو تو اڈے بھی جو جناب ملکہ بلقیس کا تخت لے آوے۔ جنہ دیاں طاقتاں مک گئیاں، جنہ دیاں طاقتاں ختم ہو گئیاں، دیو آگن لگے طاقتاں مک گئیاں۔ ادھر آپ دی غلامی چرین والے جناب آصف بن برخیہ اٹھے، اللہ دے قرآن نے تعارف کی کروایا ہے، اللہ دا قرآن آندا ہے اِنَّهُ عِلْمٌ مِّنَ الْكِتَابِ
اللہ دے قرآن نے تارو بیان کیتا وہ اٹھیا جنہوں اللہ نے اس کتاب دا علم عطا کیتا سی پتا چلیا اس ویلے دا عالم اس ویلے دی کتاب دا عالم اس ویلے دی کتاب دا علم رکھن والا انج کہہ لو جناب سلیمان نبی علیہ السلام دی امت دا عالم با عمل اٹھیا آپ دی امت دا ایک مولوی اٹھیا اٹھیا کیا حضور میں لے کے آنا وا عرض کی دی میں لے کے آنا وا آپ نے فرمایا کتنی دیر دے وچ ہاتھ بن کے آکھیا سونا تیرا نہیں گل ختم کر دے اے اللہ دے پیارے نبی جی میں لے کے آنا کتنی دیر تک یہ پوچھ دے ہو این یرتد الیک طرفک کتنی دیر چ لے کے آنا اے اکھ چھپکن تو پہلا تخت تواڈے قدماں چ لے آنا اکھ چھپکن تو پہلا تخت تواڈے کہ کنے آکھیا آپ دی امت دے ایک عالم نے آپ دی امت دے ایک واز آئے آپ دی امت دے ایک عالم دین نے اس ویلے دی کتاب دا جڑا عالم سی آپ نے فرمایا ملکہ بلقیس دے آن تو پہلا تخت چاہیے ہے جنہ دی طاقت مک گئی جنہوں اللہ نے آسمانی کتاب دا علم عطا کیتا وے وہ عالم با عمل اٹھیا آکھیا میں لے کے آنا دیر کی نہیں ان یرتد الیک طرفک اکھ چپکو گے تے تخت سامنے ہوئے گا میلاں دی مسافت سینکڑیاں میلاں دور ہے تخت جناب سلیمان علیہ السلام دا امتیوں تو کدے گیا بھی نہیں ہویا گیا بھی نہیں تخت بھی آ گیا تخت بھی میں کہا مولوی جی تخت آیا بالکل آیا جی میں کہا لے آندہ کن نے حضرت سلیمان علیہ السلام دے امتی نے میں کہا سلیمان علیہ السلام دے امتی دی کنی طاقت کنی پاور کنے دیتی ہے یہ اللہ دیا قدرتاں نے نا اے اللہ دیا قدرتاں نے میں کہا ڈب مر جڑا سلیمان نبی دا امتی ہوئے او دا اکمال من کے آکھیں اللہ دی قدرت ہے جدے سینے دی اللہ نے قرآن نازل کیتا ہے اس ختم نبوت لاجدار کا اس محبوب دے جان ان سے شک کرنا ہے ادھر آنا ہے اللہ کی قدرت ادھر آنا ہے نہیں جی نہیں کمیں گئے تو کمیں آئے میں کیا بابا رضوی فرما گیا گل وچ کوئی ہو رہی گل وچ کوئی ہو رہی میں کیا ادھر قدرتاں نو مننا ہے خدا دیاں نو ادھر بھی اللہ فرما رہا ہے سبحان الذی اسرا بعبدہ میں کیا اسی تے اس نتیجے تے پہنچے ہوں اسی تے اے آکھاں گے یاد رکھ لا میرا رب جان والا نبی جان والا اے معراج سراج محبتاں دا اے معراج سراج محبتاں دا نہیں سی ہر ایک دی سمجھ وچ جان والا یا لجان والا اللہ اکبر عزیزان گرامی بات ختم کریے کہ سلیمان نبی دا امتی اتنی جلدی تخت لے آ سکتا ہے کہ جڑا سارے نبیوں دا نبی ہوگے سارے نبیوں دا نبی ہوئے جدے سر تے اللہ ختم نبوت دا تاج سجا کے چلے جدے سینے تے اللہ سارا قرآن نازل کرے جنہوں اللہ سارے نبیوں دا امام بنا کے چلے تے پھر اس محبوب دے متعلق دے آکھاں گے میرے نبی دے جانوں تے شک کوئی نہیں ہو سکتا کیونکہ میرا نبی گیا بھی تے آیا بھی کنڈی ہلے بستر گرم پانی چلدا پیا ہے
جس بستر چو حضور اٹھ کے گئے وہ بستر گرم، جیڑے دروازے چو گزر کے میرا نبی گیا وہ دروازے دی زنجیر ہلے پئی، جس پانی نال میرے مصطفیٰ نے وضو فرمایا وہ پانی جڑا ہے چلے پیا، میرے نبی اتنا خرباں میلاں دور گئے بھی آئے بھی، تے منظر کی ایک کنڈی ہلتی رہی، گرم بستر رہا، کنڈی ہلے، بس ختم کروں گا، کنڈی ہلتی رہی، گرم بستر رہا، ایک آن میں گئے اور آ بھی گئے مصطفیٰ، کنڈی ہلتی رہی، گرم بستر رہا، عرش پہ جا کے آ بھی گئے مصطفیٰ، ایک کنڈی ہلتی رہی، گرم بستر رہا، عرش پہ جا کے آ بھی گئے مصطفیٰ۔ میرے امام الانبیاء علیہ السلام نو اللہ نے ایسا عظیم معجزہ عطا فرمایا، پڑھ کے دیکھو امام بہقی رحمت اللہ تعالی علیہ کتاب الاعتقاد دی اندر آخری بات ہے، کتاب الاعتقاد دی اندر نقل کر دے میں امام شافعی رحمت اللہ تعالی نے فرمایا آدم علیہ السلام کو لے کے عیسیٰ علیہ السلام تک اللہ نے جڑے نبی کہلے نے انہاں نوں رب نے جتنے معجزے عطا کیتے نے، جتنے بھی معجزے نبیاں نوں عطا کیتے، فرمایا وہ سارے دے سارے معجزے تیرے تے میرے نبی امام الانبیاء نوں رب نے عطا کیتے، جے اگر صرف اونے ہی معجزے ہوندے پھر برابری ہو جانی سی، میرا نبی تے ساریاں تو اعلی ہے، ساڈا نبی تے ساریاں تو اونچا ہے، ساڈا نبی تے ختم نبوت دا بادشاہ ہے۔ اس واسطے یاد رکھو امام الانبیاء علیہ السلام امام باقی فرماتے نے وہ معجزے سارے جڑے نبیاں نو عطا کیتے، وہ سارے دے سارے معجزے، وہ سارے دے سارے کمالات، وہ سارے دے سارے معجزات، وہ سارے دی ساریاں شاناں، وہ عظمتاں، وہ رفعتاں جڑیاں کل نبیاں نو اللہ نے دتیاں نے، وہ مدینے دے تاج اللہ نے سارے معجزات عطا فرمائے، انہاں وچوں سب تو نرالا تے انمول جڑا شان ہے نا وہ اللہ نے معراج مصطفیٰ دا معجزہ میرے مصطفیٰ نو عطا فرمایا۔ کیڑا معجزہ؟ معراج مصطفیٰ، بولو معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، حضور معراج تے تشریف لے گئے، سرکار معراج تے گئے، اس امت دی بگڑی بنی میرے مصطفیٰ امام الانبیاء نے جان لگے میں امت نو نہیں بھلایا، اللہ اکبر براق تے بیٹھن لگے میں امت نو یاد رکھیا، رب دی بارگاہ چوں اپنا کلمہ پڑھن والے اہل ایمان ختم نبوت تے ڈٹ جان والے غلاماں دی بخشش دا سرٹیفکیٹ اللہ کو لے کے آئے، دعا کرنا خلاق عالم